حضرات محترم ہی سب اپنی زبان مبارک کو اللہ دے ذکر نال تر فرمایا کرو جڑے کلمے تسا علیہ سو اللہ تبارک و تعالی ہی کلمے دے صدقے تواڈے درجات دی بھی بلندی فرمے سے او مرن والے دی بھی بخشش فرمے سے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا فرمانے سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمائے مرن والے کو بھی کوئی شے دی لوڑ نہیں ہوندی کہ تو 100 جگہ پکا سک جتنا صدقہ خیرات کر سک این شے دی لوڑ نہیں ہوندی مرن والے کو فقط لوڑ ہوندی ہے تیرے خلوص دی مرن والے کو لوڑ ہوندی ہے فقط تیری دعا دی عیسیٰ کو قاضی شوکانی ملا علی قاری اپنی کتابوں دے اندر لکھ دیں نیل الاوتار جلد 4 صفحہ نمبر 100 دے اندر لکھ دیں کہ فرمایا ان الدعاء متفق علیہ ينفع المیت والحی القریب والبعید وعلی ذالک احادیث کثیر فرمایا کہ اے جی دعا ہے ایک دعا نہ سمجھ متفق علیہ ہر مولوی دا اتفاق ہے ہر عالم دا اتفاق ہے ہر محدث دا اتفاق ہے ينفع المیت مطلب سمجھے کہ نفع نہیں دیتی ينفع المیت فرمایا اور مردے کو نفع دے دیے اور زندے کو بھی نفع دے دیے وعلی ذالک احادیث کثیر فرمایا ہی دعا دے فقط ایک حدیث نہیں فرمایا کئی ہزار حدیث ہے فرمایا تو دعا مانگنا میں سے رب مرحوم دی بخشش فرما چھوڑے لیکن ای دعا دے ہر بندے دا اتفاق ہے ان الدعاء متفق علیہ اے غیر مقلد دا بہت بڑا عالم ہے قاضی شوکانی اپنی کتاب دے اندر لکھ دے اور اس تو بعد فرمایا اے جیرا عیسیٰ علیہ ثواب امام طبرانی رحمت اللہ علیہ لکھ دن کہ فرمایا اے کچھ دے یا نہیں کچھ دا حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ حضور دے جلیل القدر صحابین جنہوں نے حضور دیدہ سال خدمت کی دیئے حضرت انس پاک فرمینن یا رسول اللہ فدا کا ابی و امی سیاں میرے ابا اما والے قدمہ تو قربان تھی ونن سیاں کرم نوازی فرماؤ اس طرح جیرا کچھ اسا عیسیٰ علیہ ثواب کریں دے سے نفلی صدقہ کریں دے سے اے جیرا کچھ مرن والے کو اے عیسیٰ علیہ ثواب کر چلیں دوں سیاں اے پوچھ دے یا نہیں پوچھ دا حضور علیہ السلام دی زبان مقدس تو سن امام طبرانی رحمت اللہ علیہ لکھ دن کہ فرمایا نعم انہو لا یاسل علیہم وہم یفرحون بالطبق اذا عودی الیہ حضور علیہ السلام نے فرمائے اے انس اے عیسیٰ علیہ ثواب پوچھنا بھی ہے چلے عیسیٰ علیہ ثواب پوچھے مرن والا کیویں خوش تھی دے جیویں جو ایک کو ایک طبق مل گیا ہوئے محدثین فرمائے طبق کیری شیطنہ ہے فرمایا زمین تو لاتے آسمان تک ایک طبق ہے تے بندے کو آکھا بنگے زمین تو آسمان تک سونا چاندی جواہرات ایک دنیا دار بندے کو اے سارا بھارتے دے دیتا بنگے اوکو آکھو کہ کل قیامت دے میدان رب تنے کرو کوئی حساب نہ گھن سے فرمایا جی میں دنیا دار ایک طبق اے پیسے نہ گھنتے خوشتی نے یہ مرن والا عیسیٰ علیہ السلام گھنتے خوشتی حضور علیہ السلام نے فرمایا اے تک نہیں حضرت سیدنا جبریل امین جنت دی چوہندے ایک جنتی مرتبان چاہندے جنتی مرتبان چاہتے حضور علیہ السلام نے فرمایا ایسا کٹھے تھے بیٹھوں اے سارا ثواب ہوں جنتی مرتبان اچ پہندے تو فرمایا جلے جنتی مرتبان اچ پاتے جلے قبرستان دا چکر لگ دے تے جبریل امین کہیں قبر کو مثال طورتے اسا جندے عیسیٰ علیہ ثواب واسطے کٹھے تھے سے فرمایا اے ثواب چاہتے جلے قبرستان ویندے قبر دے کنارے دے کھڑ دے آدے یا صاحب القبر امی کا حاضہی حدیتن الیک فقبلہا کہ فرمایا کہ اے گہری قبر والا اے تیرا ثواب فلانے رشتہ دار دیتے تیرے ابے نے دیتے تیرے چاچے نے دیتے تیرے پتر نے دیتے تیرے فلانے مامے نے دیتے فرمایا چلے او ثواب او گہری قبر والا آندے او قبر تو باہر آکے او عیسیٰ علیہ ثواب گھندے حضور علیہ السلام نے فرمائے او ثواب گھندے والا او قبر والا قبر دے اندر پہنچتے جلے قبر پہنچتے تے رب دی دربار چارج کریں دے کہ اے میرا سونا کریم مولا فرمایا انہوں نے میں کو مرن دے بعد بھولے نہیں میں تو عیسیٰ علیہ ثواب کریں دے رہ گئے میرے واسطے دعا مانگتے رہ گئے اے مولا کریم جی میں انہیں میں کو مرن دے بعد نہیں بھولے گی کو قبر دے اندر بھی نہ بھولائے گئی کو پیچھے رشتہ داری